اچھا جی، میری اج دی ویڈیو خصوصی طور تے اوہناں نوجوان بچیاں واسطے آ جنہاں دی عمر 15 سال توں لے کے 30 سال تک اے۔ بیٹا جی، گل ایہہ آ کہ اگر تسیں گھروں باہر جاندے او کسے وی کم، تہاڈے گھر دا کوئی افراد تہانوں سوال کردا اے کہ بیٹا کتھے چلے آ؟ تسیں اگوں جواب ایہہ دیندے آ کہ کم چلیا آؤنا میں، جدکہ تسیں ایتھے غلط او، کیونکہ اوہناں دے سوال دا ایہہ جواب نہیں ہیگا۔ صحیح کی آ؟ صحیح ایہہ آ کہ جدوں وی گھروں باہر جاؤ، تہاڈے گھر دا کوئی وی سربراہ اے، تہاڈی ماں اے، باپ اے یا وڈا بھائی اے، اوہنوں اطلاع کر کے جاؤ، اوہنوں دس کے جاؤ کہ میں فلاں شخص دے نال چلیاں تے فلاں کم چلیاں تے اینی دیر چ واپس آ جاواں گا۔ اوہدا فائدہ کی ہوئے گا؟ اوہدا فائدہ ایہہ ہوئے گا کہ اللہ نہ کرے، خدا نہ خواستہ تہاڈے نال کوئی باہر واردات ہو جاندی آ، وادھا گھاٹا ہو جاندا، کم از کم تہاڈے ماں باپ نوں، پچھلیاں نوں ایہہ تے پتہ ہوئے گا نا کہ ساڈا بچہ کتھے گیا، کیہڑی جگہ تے گیا۔ ہن تسیں سوچ رہے ہووو گے کہ جی ساڈے کول موبائل اے، اسیں فون کر کے اطلاع دے دینی آ۔ نہیں، کیونکہ جس بندے نے تہاڈے نال کوئی واردات کرنی آ نا، اوہنے سب توں پہلے تہاڈا موبائل ہی کھوہنا۔ تے لہٰذا جدوں وی گھروں باہر جاؤ، دس کے جاؤ۔ اور وڈی گل ایہہ آ کہ سچ بولنا، جھوٹ نہیں بول کے جانا۔ اوہ نہ ہووے کہ دسو تسیں شیخوپورے دا تے پہنچے ساہیوال ہووو۔ نہیں۔ باقی اگر میری ایہہ گل اچھی لگے تے ایہنوں لائک تے شیئر کر دینا۔ اگلی ویڈیو تک لئی اللہ حافظ۔